السلام علیکم جی، کی حال اے پیاریو؟ میں عابد ضیاء تے تسیں ساڈے نال جڑے ہو ویکھ پنجاب ٹی وی دے راہیں۔ تے متر پیاریو، اج اسیں لے کے آئے آں تہانوں جتھے گڑ بندا اے ویلنے تے۔ اچھا، پہلے ہوندے سی اوہ ویلنے جیہڑے اوہ ڈھگیاں نال چلدے سی یا فیر اوہ بڑا نا دیسی جیہا کم ہوندا سی۔ ہن جیویں جیویں لوکاں کول ٹائم گھٹ اے، اوویں اوویں چیزاں جیہڑیاں نیں اوہ جدت والیاں ہو گئیاں نیں۔ اسیں کجھ چیزاں تہانوں وکھانے آں۔ تے آہ جناب گیئر لگا ہویا اے، آہ تہاڈے سامنے۔ ہاں جی، آہ اوہدے نال چلدا جناب۔ اوہ سامنے تسیں دیکھو گے، ڈیزل دے نال، ڈیزل نال چلدا نا؟ پیٹر، ہاں، فیٹر۔ تے ایہہ جناب اوہدے نال چلدا اے۔ ہاں۔ اوہدوں چورا نکلدا مگر جیہڑا کھلاریا۔ اچھا، اچھا۔ پچھوں چورا نکلدا۔ تے رو ایتھوں نکلدی؟ رو ایتھوں نکلنی اے۔ تے آہ پیپ آ۔ او واہ جی واہ، واہ جی واہ، جدید سسٹم بھائی، جدید سسٹم۔ لے، مطلب کوئی وچ کچرا کچرا ہی نہیں جانا۔ واہ جی واہ۔ گنا کدھروں لاہنا جی تسیں؟ ایتھوں؟ ایتھوں ہی گنا لاہنا تے پرلے پاسے سارا اوہ نکل جانی اوہدی چورا شورا۔ تے ایتھوں رو آ جانی اے تے ایدھروں فیر پیپ جیہڑا ایدھروں نکلدا، ایہہ ایتھوں پیپ نکلدا، ایتھے ایہناں نے ڈرم رکھیا۔ اچھا، اگے اوہ ہوندا سی جیہڑے سادہ سادہ چھوٹے چھوٹے جیہے ویلنے ہوندے سی نا، اوہناں نے اوہ پیپا جیہا رکھیا ہوندا سی تھلے تے اوہدے نال پائی جاندے سی۔ آہ وڈا کم آ کیونکہ ایہناں نے اوہ جا کے سٹنا اے اوتھے منڈی دے وچ گڑ، فیر سارا دن ہی چلدا۔ کنی دیر ہو گئی ویلنے لگے نوں؟ 4 مہینے۔ 4 مہینے ہو گئے۔ واہ جی، آپ دا کماد ای آ کہ لوکاں کولوں خرید کے جی؟ مل تاں لوکی لے آندے نیں، یعنی تسیں لے آؤ، ہاں، ہاں۔ سانوں دیو۔ اچھا، اچھا۔ واہ جی واہ۔ آہ ڈرم فیر اگے اوہی استعمال کردے۔ تے ہن آخری پت پکدی پئی اے کہ ہور وی اجے؟ اچھا، اچھا، اچھا۔ واہ جی واہ۔ آہ سارا آ پیا، آہ دیکھ رہے ہو، ری یوز کردے نیں، دوبارہ دوبارہ یوز ہوندا۔ ایہدے وچوں سارا گنے دے وچوں رس نکل آیا۔ تے آہ جناب، کیا بات اے، پت پکدی پئی اے، اوہ پرلے پاسے میل اے۔ تے آہ نال عطاء اللہ دے گانے وی چلدے پئے آ، ہے نا؟ واہ جی واہ۔ ایہہ ایدھروں مینوں لنگھن دیو۔ آہ جناب، جدوں اوتھوں ہو جانا، سارا تیار ہو جانا پت نے، فیر اوہنوں ایہدے چ پانا اوہناں نے۔ ایہدے چ ہور کی کی پاندے ہو؟ اچھا، اچھا۔ تے آہ بہت زیادہ کیمیکل والا تے نہیں ہوندا؟ آہ پیور، پیور جیہا نا؟ ہاں، مطلب آہ نہیں ہیگا۔ ہاں، ایہدا رنگ وی دیکھو کڈا سوہنا نا۔ اوہ بہتا سفید جیہا یا اوہ کاسٹک والا بہتا نہیں ہیگا۔ ہاں، تے آہ جناب، آہ بھائی دیکھ لو، ایتھے آہ پیسیاں بنائی جاندے آ، آہ ایدھر آہ وی منڈا لگا اے۔ تے مینوں نا، میں ایتھوں لنگھ رہیا ساں تے مینوں چنگا بڑا لگا۔ ماشاءاللہ دیکھو، ایہناں نے بوریاں بھر کے رکھیاں نیں۔ آہ بازار فیر سیل کردے او بازار؟ ایتھے بورے ڈیلی؟ کی ریٹ آ منڈی دا اج کل؟ 7500، 8000۔ 7500، 8000 من۔ لے آہ بھائی دیکھو، آہ کڈا سوہنا ماشاءاللہ اے، لال رنگ اے، بھوریاں مچھاں تے نال حقہ پی جاندا۔ ہاں جی۔ واہ جی واہ۔ لو جی، ایہناں نے دو ویلنے لائے نیں ایتھے تے ایدھر آہ ہجے ایہدا نا، آہ پیسیاں ایہناں نے بنانیاں نیں۔ آہ پت کڈھ کے رکھی آ۔ کنی دیر ایتھے رکھنی پیندی اے ایدھروں کڈھ کے؟ ادھا گھنٹہ۔ ادھا گھنٹہ، تے فیر تھوڑی گاڑھی ہو جاندی اے۔ تے ایہنوں پکن تے کنا ٹائم لگدا بھلا؟ گھنٹہ؟ نہیں، ایہہ پکن تے گھنٹہ لگدا؟ گھنٹہ، پونا گھنٹہ، 50 منٹ، 45 منٹ لگدے۔ ایہنوں گھنٹے تے لگ جاندے نیں۔ تے اوس توں بعد آہ میل کنی واری لہندی اے کہ بالکل جدوں صاف ہو جاوے اودوں؟ سائیڈاں تے لگی جانی، چٹی جانی۔ ہاں، تے میل بعد چوں کتے استعمال ہوندی؟ ڈول دئی دی، اوہ کسے پاسے نہیں استعمال ہوندی۔ اچھا، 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 اچھا۔ واہ جی واہ۔ تے ویلنا بڑا جدید لایا۔ اوہ اسیں اک پاسے گئے سی اودھر، عارف والی سائیڈ تے، تے اودھر ہجے وی اوہ ڈھگیاں نال اوہناں لایا ہویا سی ویلنا۔ اوہ ویکھن دا اوہدا سواد ہی بڑا نا۔ ہاں جی، ہاں۔ اوہ نال نال اوہناں نے گھنگرو جیہے بنھے، اوہناں دے چھنکدے وی اے۔ تے بندے جیہڑے نیں، واہ جی واہ، کیا بات اے یار۔ اک اوہ گنے تے لاندے ہوندے چیڑ جیہی۔ اوہ ٹائم لنگھ گیا۔ اوہ لنگھ گیا ٹائم۔ اچھا، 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 اچھا۔ واہ جی واہ۔ لو جی، آہ ویلنا۔ تے میں لبھ رہیا ساں پچھلے دناں چ یار کہ مینوں کوئی نہیں، بہت۔ لو جی، آہ چاہ وی ایہدے تے ہی بنائی جاندے نیں۔ اوہ منڈے نے اوہدے چ پا کے رکھی سی۔ آہ میں تہانوں ذرا چاہ وکھا دواں۔ آہ پت وچ ہی پکی اے چاہ۔ واہ جی واہ، ددھ ایہناں نے پتی پُتی پائی اے تے اوہ جناب، اوہ جیہڑی، کیونکہ گرمی اینی ہوندی اے، تھلے اگ بل رہی، پت دے وچ ہی اوہناں نے جناب چاہ پکا لئی۔ ایہہ پیالیاں دے وچ چاہ۔ واہ جی واہ۔ نہیں، میں پینی نہیں، پینی نہیں، میں بس ویکھ رہیا ہاں۔ کیا بات اے۔ واہ جی واہ۔ کیونکہ میں ہجے گھر جا کے روٹی کھانی تے اوس توں بعد فیر چاہ پینی۔ واہ جی واہ۔ لو جی پیاریو، امید کردا کہ تہانوں پنجاب دیاں رونقاں جیہڑیاں نیں، بہت ودھیا لگیاں ہون گیاں۔ اچھا، اک ہور چیز وکھاواں کہ جتھے آہ پت لاہی اے، آہ جیہڑا چھپر اے، آہ چھپر کڈا سوہنا اے، ہے نا؟ ویکھو ذرا ایدھر، آہ چھپراں تے سارے کوئی بے خیال کوئی 10، 12 جی جیہڑے نیں ایتھے لگے نیں کم کرن واسطے۔ تے بزرگ جیہڑے نیں نگرانیاں کری جاندے، ماشاءاللہ۔ بزرگاں دیاں اپنیاں رونقاں جی۔ کیا بات اے۔ بزرگو، کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ ریٹائر۔ کنی عمر ہو گئی تہاڈی؟ کوئی 75 سال۔ پاکستان بنیا تے 2 کو سال بعد تسیں دنیا تے آ گئے۔ ہاں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ تے کیویں، کیہڑے پنڈ آ اپنا؟ 287۔ 287؟ ہاں۔ تے آہ ویلنا آپاں نے لگا ایتھے؟ ہاں۔ ماشاءاللہ۔ تے زمینداری کردے او؟ ہاں، زمینداری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کڈے فٹ نیں بابا جی، میں تہانوں ذرا دوروں وکھاواں کہ بابا جی فٹ کڈے نیں، ماشاءاللہ۔ جوان پورے، کیا بات ہے۔ بزرگو، بہت مہربانی، جیوندے وسدے رہو، سلامت رہو۔ واہ جی واہ۔ لو جی، آہ جیہڑی مٹھی مٹھی جیہی آواز آ رہی ہے نا عطاء اللہ دی، ایہدا بڑا مزہ۔ کتھے ہے؟ کی چلدا پیا؟ لے، واہ جی واہ۔ لو جی، بہت مہربانی سارے پیاریو۔ لو جی پیاریو، تسیں دیکھ لیا کہ گڑ کیویں بندا ہے۔ امید کردے ہاں کہ تہانوں بہت ودھیا لگیا ہوئے گا۔ آہ ویکھ پنجاب ٹی وی ہے چینل دا نام، اوہدے تے آئے گا۔ یوٹیوب the channel ہے، میں تہانوں لکھ کے دے دینا، فیر تسیں دیکھیا جو تے آئے گی ویڈیو، ٹھیک ہے جی۔ لو جی پیاریو، آہ پنجاب کڈا سوہنا ہے، میرا سوہنا تے رنگلا پنجاب۔ تے میں صدقے واری جاواں ایس پیارے سوہنے مٹھے جیہے پنجاب توں۔ تے ایہدیاں ساریاں جیہڑیاں روایتاں نیں، ایہدی ساری رہتل جیہڑی ہے، اوہ بہت سوہنی ہے، بہت خوبصورت ہے۔ تے امید کرنے آں تہانوں اج دی ویڈیو بہت ودھیا لگی ہوئے گی۔ جے ودھیا لگی ہے تے سانوں کمنٹ کر کے ضرور دسیا جے۔ اپنا تے اپنے آل دوال دا رکھیا جے ڈھیر سارا خیال۔ میرا پیار، میریاں محبتاں تہاڈے ساریاں دے نال۔ جیوندے وسو تے کھڑ کھڑ ہسو۔ رب راکھا۔